الذين اصطفى خصوصا على سيد المجتبى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين صدق الله مولانا العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بڑی محبت نال پڑھو الصلاۃ والسلام علیک یا کیسے سمجھے گے تیری شان زمانے والے. جو پڑھ سکتے ہو تو سارے مل کے محبت نہ پڑھ لو. کیسے سمجھے گے تیری شان کا چہرہ دیکھے ٹھہرو ٹھہرو کہ ہے وہ زلف ہٹانے والے. ٹھہرو ٹھہرو کہ ہے وہ زلف ہٹانے طیبہ سے نہ نکلو تو کہے یوں آقا. جو ہی طیبہ سے نہ نکلو تو کہے یوں سے جانے والے. خود مٹیں گے وہ تیرا نام مٹانے والے. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم یا اکرم الخلق مالی من الوذ به سواک عند خلول الحادث الامم. یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے مشکلیں حل کر شہ مشکل کشا کے واسطے. زینت صدق و صفا سے کر مجھے آراستہ مرشدی صادق محمد با صفا کے واسطے.
اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد اس دے لاڈلے پیارے محبوب نبی کریم رؤوف الرحیم تاجدار مدینہ سرور کرب و سینہ آقا نامدار مدینے دے تاجدار والدہا دے چہرے والے واللیل دے نازلفہ والے علم نشرہ دے سینے والے پیارے آقا احمد مجتبہ جناب محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا دی پاک بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرنے تو بعد آج دی عظیم و شان محفل پاک چچا جی نور محمد رضوی صاحب نے اپنی رہائشگاہ کے محفل پاک کا انتظام کیتے ہیں دعا کرو اللہ تبارک و تعالی انہاں دے گھر دے اندر مزید برکتاں تے وسعتاں ترقیاں عطا فرمائے۔ حضرات دی وقار میں کوئی لمبا چوڑا بیان نہیں کرنے لگا، ایک دو گل کر کے اپنے گفتگو مکا دینا چاہنا تے اے جڑی آمد و رفت تے اندر ہونا باہر جانا اے ذرا بند کرو نا تے اے جتنے نوجوان بیٹھے نا انہاں دی گزارش ہے کہ ذرا میرے سامنے آؤ تاکہ میں تواڈے نال ہی گلاں کرنی ہے، جڈی اچھی سبحان اللہ کہو گے نا اوٹی جلدی میں چھڈ دینا، آؤ سامنے آؤ ذرا۔ بندہ تے ہوندا نا جڑا سامنے آ کے مقابلہ کرے، پیچھے جھک کے بہنا ہے کیڑی گل ہے؟ جے تھوڑا جے زور میرا لگنا نا تے نال تھوڑا تھوڑا تہاڈا بھی لوانا ہے، ایک دفعہ ڈٹ کے آکھو ذرا سبحان اللہ۔ اگر ایک کیمرے دے والے دو تین پیچھے کھلوتے جے ذرا تھلے بیٹھ جاؤ، ایک کوئی کھڑا ہوئے۔ حضرات دی وقار میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک حدیث مبارکہ پڑھی ہے اور او دے ضمن اندر رہ کے چند باتاں آپ دے گوش گزار کراں گا۔ دعا کرو اللہ تبارک و تعالی مینوں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سن سب نوں سن سنا کے اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات دی وقار میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اذرا نوجوان بندے جنہاں توجہ مینوں دے دیو، میں تواڈے نال چند گلاں بڑیاں ضروری کرنا چاہنا۔ میرے آقا فرمایا بندہ اودوں تک کامل ایمان والا، بندہ اودوں تک مومن نہیں ہو سکدا سونیا کدوں تک؟ فرمایا جدوں تک اپنی مال، اپنی جان، اپنی اولاد حتیٰ کہ ہر شے نال ود کے میں محمد نال پیار نہ کرنا ہوئے۔ فرمایا ادھر تک بندہ کامل ایمان والا ہو ہی نہیں سکتا، بندہ کامل مومن ہو ہی نہیں سکتا جدو تک اپنی ہر شے نال ود کے میرے نال پیار نہ کرے۔ جدو میرے آقا نے حدیث ارشاد فرمائی اسے مجمع اندر عمر فاروق بیٹھے نے، فاروق اعظم اٹھ کے کھڑے ہو گئے، کہنے لگے سونیا میں تواڈے نال بڑا پیار کرنا، میں تواڈے نال بڑی محبت کرنا، میں تواڈے نال بے پناہ عقیدت رکھنا، لیکن مینوں اپنی اولاد بڑی پیاری ہے۔ فرمایا عمر بیٹھ جا، تیرا ایمان اجے نامکمل ہے۔ عمر فاروق پھر اٹھ کے کھڑے ہوئے، عرض کرتے ہیں سونیا میں تواڈے نال بڑا پیار کرنا لیکن مینوں اپنی جان بڑی پیاری ہے۔ فرمایا تھلے بیٹھ جا، تیرا ایمان اجے بھی نامکمل ہے۔ فاروق اعظم پھر اٹھ کے کھڑے ہوئے، کہنے لگے سونیا میں تواڈے نال بڑا پیار کرنا، تواڈے نال بڑی محبت رکھنا، تواڈے نال بڑی عشق کرنا، بڑی محبت کرنا، لیکن سونیا مینوں اپنے والدین بڑے پیارے نے۔ فرمایا تھلے بیٹھ جا، تیرا ایمان اجے بھی نامکمل ہے۔ حضرات گل جڑی میں کرنا چاہنا، عمر فاروق دے ایمان نے جوش ماریا، اٹھ کے کھڑے ہوئے گئے، کہنے لگے سونیا عمر ہر شے نال ود کے، عمر اپنی ماں نال ود کے، عمر اپنی اولاد نال ود کے، عمر اپنے کاروبار نال ود کے، ہر شے نال ود کے سونیا عمر تیرے نال پیار کرتا ہے۔ فرمایا آ محمد دے سینے میں لگ جا، ہن تیرا ایمان مکمل سینے لگ، ہن تیرا ایمان مکمل ہے۔ پتہ چلیا جدوں تک ہر شے نال ود کے حتیٰ کہ اپنی جان نال ود کے پاک نبی نال پیار نہیں کران گے ساڈا ایمان نامکمل ہے۔ ساڈا ایمان مکمل ہو ہی نہیں سکدا، ساڈا ایمان ادوں مکمل ہوے گا جدوں ٹٹ کے انے واہ نبی دے نال محبت کران گے۔ جویں ساڈے قبلہ امیر المجاہدین علامہ خادم حسین رضوی رحمۃ اللہ علیہ آپ فرمایا کرتے سن نبی نال محبت کرو تے انے واہ کرو، نبی نال محبت کرو تے انے واہ کرو، ٹٹ کے نبی نال محبت کرو تاکہ محبت کرن دا بھی پتہ چل جائے۔ رات دی وقار بولیا کرو، اینا موقعوں تے بولیا کرو کیونکہ جڑے نبی دی عزت دے خاطر بولدے نے، نبی دی نموز دی خاطر بولدے نے، او پاویں سرزمین فیض آباد دی ہوے اللہ انہاں نوں انعام عطا فرما دیندا ہے۔ بس کرنا کہ نبی دی عزت دی خاطر بولنا ہے، نبی دی نموز دی خاطر بولنا ہے۔ جدوں بولن دا وقت آئے ادو چپ کر جاندے تے جدوں نہ بولن دا وقت آئے اور جڑیاں گلاں نہیں نہ کرن والیاں وہ اسی کرنے ہاں تے جڑیاں کرن والیاں نے انہاں تے خاموش ہو جاندے ہاں۔ ہاں اگر امام مسجد لیٹ ہو جائے اوتھے اسی بولدے ہاں، امام مسجد چھٹی کر دے اوتھے اسی بولدے ہاں، کسے دا کوئی حق کھا لے اوتھے سانوں بولنا یاد ہی کوئی نہیں۔ نبی دی نموز دی واری آئے سانوں بولن دا پتہ ہی کوئی نہیں، سانوں دین اسلام دا خیال ہی کوئی نہیں۔
رات دی کر پھر اے تے کہندے کہ جی مولویاں دا قصور ہے اج 7 دن ہو گئے نا مولویاں روڈ بند کیتے نا مولویاں دا قصور ہے تیری ماں نو کو گال کڈے تیرے باپ نو کو گال کڈے تے کیا تو برداشت کر سکنا نہیں کر سکدا تیرے والد دی کوئی گستاخی کرے تو برداشت کر سکنا نہیں کر سکدا جڑا ساڈے امام الانبیاء دی گستاخی کرے سننا دا بچہ سینہ چوڑا کر کے دا مقابلہ کیوں نہ کرے سننا دا بچہ کیویں کر بیٹھ کے نبی دی نماز دی خاطر نبی دی عزت دی خاطر نبی دی عزت دی واری ہے تو چھپ کر کے بیٹھ جائیے نہ سننا دا بچہ سینہ چوڑا کر کے کفار دا مقابلہ کرے گا اندے جی مولویاں دا قصور ہے میں کہا ہاں مولویاں دا قصور تے ہے کیونکہ انہیں تیری کبھی نماز نہیں لیٹ ہونے دیتی اس واسطے مولوی دا قصور ہے انہیں تیرا کبھی جنازہ لیٹ نہیں ہونے دیتا یہ بھی مولوی دا قصور ہے انہیں کبھی تیرا ختم لیٹ نہیں ہونے دیتا تاکہ مولوی دا قصور ہے انہیں کبھی تیرے نکاح لیٹ نہیں ہونے دیتے پھر قصور مولویاں دا ہاں اج اگر انہاں کے ہاتھ چکو گے یا انہاں دے بارے نظر پیڑی کر کے دیکھو گے قیامت والے دن پتہ لگ جانا جدوں اساں نبی دے نال جانا تساں انہاں کافراں دے نال جانا تاکہ اودوں لگنا نا جدوں حشر دے میدان اندر اساں اپنے نبی دے نال جانا انہاں کفار دا ساتھ دینے والے کافراں دے نال جانا ایتھے بولیا کرو جتھے بولن دا وقت ہوے حضرات دی وقار ایک بابا بولیا سی نبی دی عزت دی خاطر جنوں اج لوگ امیر المجاہدین دے نال یاد کردے نے وہ بابا بولیا سی نبی دی عزت دی خاطر آج نبی دی عزت دی خاطر بول آج نبی دی نماز دی خاطر بول آج نبی دی نماز دی خاطر بول کل دنیا تو چلا جائے گا دنیا تیرے حق اندر بولیا کرے گی حضرات علی وقار وہ بابا بولیا سر وہ نے نہیں دیکھا جامعہ نظامیہ دی سرزمین ہوئے تو پھر بابا بولیا لاہور دی سرزمین ہوئے اور بابا بولیا گجرانوالہ دی سرزمین ہوئے اور بابا بولیا گجرات دی سرزمین ہوئے یہ بابا بولیا سرزمین فیض آباد دی ہوئے یہ بابا بولے چوک میں میدان لگا ہوئے کہ وہ بابا بولے وہ بابا بول کے نبی دی عزت کی خاطر اپنی جان دے کے ٹر گیا دنیا والے بھی دس گیا کہ وہ نبی دی عزت کی خاطر بولیے نبی دی نماز کی خاطر بولیے پھر 1.5 کروڑ بندہ میرے جنازے اندر آ جاتا اکھاں والے اپنی اکھاں نے منظر دیکھیا ہمارے پاکستان کے اندر ہاتھ رکھنے واسطے پیر رکھنے واسطے جگہ نہیں 1.5 کروڑ بندہ کتوں آ گیا یا دنیا کی کمرے چ چاہ رہا ہے یا دنیا کو سنبھالیا جا رہا ہے ایک بندہ کتوں آ گیا ایک دنیا نے آ کے دسیا کہ نبی کے حق کے اندر بولیے بندہ دنیا تو چلا جائے دنیا ہو گیا اندر بولے جدو نبی دے حق اندر بولیے نبی دی عزت دی خاطر بولیے پھر جدو دنیا تو ٹر جائیے دنیا دے حق اندر بولتی ہے اج لوگ امیر المجاہدین کیوں نہیں یاد کرتے اج بابا جی کا نام کیوں لوگوں کی زبان اتنے کیونکہ انہوں نے نبی دی نماز تے پہرا دیتا ہے انہوں نے نبی دی عزت دی خاطر بولے تو ساڈا بھی بولنا حق بنتا ہے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم کی حدیث مبارک ہے کہ جدوں تک اپنی ہر چیز نال ود کے نہ محمد نال پیار نہیں کرو گے تہاڈا ایمان ہی مکمل نہیں ہوے گا حضرات دی وقار ساڈا محفل سجان دا مقصد جیسے نبی دی میلاد دی محفل سجا کے بیٹھے ہیں اس نبی دی سیرت طیبات تے عمل کریے اس نبی دے سیرت تے صورت تے عمل کریے کہ انہاں سانو پیغام کی دیتا ہے اج دا مسلمان اج دا سنی محفل تے سجا لیندا ہے لیکن محفل دے ادب دا پتہ ہی کوئی نہیں محفل دی تربیت ہے کوئی نہیں ساڈے اندر 80% بندے ایسے بیٹھے ہیں جنہاں عشاء دی نماز ہی کوئی نہیں پڑھی کیا کہ میلاد دی محفل اندر بیٹھے کی فائدہ ساڈا ہے محفل سجان دا اگر اساں نماز ول توجہ ہی نہیں کرنی اساں قرآن نال پیار ہی نہیں کرنا پتہ چلے میلاد منایا لیکن میلاد دا ادب نہیں سیکھیا کچھ بندے وہ نے جنہاں محفل تو اٹھ کے چلیا جانا صبح فجر دی نماز دا پتہ ہی کوئی نہیں پتہ چلیا میلاد منایا لیکن میلاد دی تربیت نہیں سیکھی میلاد دا ادب نہیں سیکھیا رستے اندر دیکھ لو پیٹرول پمپ تے کئی ادارے دے اندر ایک ٹھنڈے پانی دا کولر پیا ہوندا ہے اس کولر دے اوتے ایک گلاس پیا ہوندا ہے گلاس دے نال سنگلی لگی ہوندی ہے وہ سنگلی سانو دس رہی اساں میلاد منایا ہے میلاد دا ادب نہیں سیکھیا ملک پاکستان ہوئے مسلمانہ دا ملک ہوئے اور سنگلی دے نال گلاس لگان دا مقصد کی ہے لوگ چوری کر لین گے یہی وجہ ہو سکتی ہے نا تے جڑے مسجد دیاں بیٹھیاں نہیں چھڈ دو نا گلاس کتوں چھڈنے جس ڈٹ کے آکھو سبحان اللہ تو تواڈے وچ کسے نہیں چکی راتیں ہوتا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں انہاں ایک دو واقعہ جڑا آکھیا میں کر کے اپنی گفتگو نو ختم کرنا خصائص الکبریٰ دے اندر ساری بات موجود ہے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال نکاح کرن دا ارادہ بنیا
حضرت خدیجہ الکبریٰ نو اللہ نے بڑا مال، بڑیاں شاناں تے بڑا مقام عطا فرمایا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام اس وقت تجارت کرتے سن، لوگاں دا مال لے کے ملک شام دی طرف جانا یا ملک شام تو مکہ دی طرف مال لے کے جانا اور جا کے خرید و فروخت کر کے مال بیچ کے آنا۔ حضرت خدیجہ الکبریٰ نے وہ مال اپنا بیچن واسطے نہ اجے نبی پاک دے نال نکاح نہیں ہویا تے او مال اپنا بیچن واسطے نبی پاک نو بلایا تے کہن لگی میں چیک تے کراں جے نال میں نکاح کرنا، میں ویکھاں تے صحیح او دے وچ کوئی عیب بھی ہے کہ نہیں ہے۔ انہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بلایا، کہن لگی اے میرا مال ہے تے جاؤ ملک شام اندر جا کے خرید و فروخت کر کے آؤ۔ نال نے اپنا ایک غلام بھیجا جدا نام ہے میسرہ۔ انہیں آکھیا تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال جانا ہے تے رستے اندر تو محمد دے عیب تلاش کرنے نے کہ اے دے وچ عیب کیڑے کیڑے نے، لیکن او کی جان دی کہ رب نے محمد نو بنایا ہی بے عیب، رب نے او دے وچ تے عیب رکھیا ہی کوئی نہیں۔ کہن لگی تو محمد دے عیب تلاش کرنے نے میسرہ تو نبی پاک دے نال نال جانا ہے، من بھی ہے نبی پاک نو لیکن اپنے ذہن اندروں خیال دور کرنا چاہندی ہے۔ میسرہ نو نال بھیج دیتا، کہن لگی میسرہ جدوں تو آ کے محمد دے عیب میرے سامنے بیان کرے گا نا تیری نوکری پکی ہو جائے گی، تیری تنخواہ ڈبل ہو جائے گی، بس تیرا کم کی ہے تو اے دے وچ جڑیاں خامیاں نے نا او خامیاں تلاش کر کے آ کے مینوں دسنیاں نے۔ میسرہ کہنے لگا ٹھیک ہے بی بی جویں تیرا حکم ہے۔ ہن میسرہ میرے نبی دے نال چلیا، بی بی خدیجہ الکبریٰ دا مال چکیا ملک شام اندر بیچن واسطے میرے نبی دے نال ٹر پے۔ ایک ہاشمی شہزادہ ہے نال خدیجہ الکبریٰ دا غلام میسرہ ہے۔ عزیزاں نے گرامی دونوں غلام چلتے چلتے جب ملک شام دی طرف چلے، میسرہ نو رستے اندر بھوک نے بڑا ستایا، میسرہ نو پیاس لگ گئی۔ میسرہ نے ہاشمی شہزادے دی بارگاہ میں عرض کیتی سونیا میں بھوک ستا رہی ہے۔ میرے آقا فرمایا میسرہ پریشان نہ ہو، میں محمد تیرے نال آ۔ فرمایا میسرہ پریشان نہ ہو، میں محمد تیرے نال آ۔ عزیزاں نے گرامی میسرہ میرے نبی دے نال چلدا جا رہا ہے۔ ہن جدوں سارا کام کر کے منڈی اندر سودا فروخت کر کے واپس آئے نا، بی بی نے میسرہ نو نال بٹھا لیا، پردہ لگا لیا، پردے اندر میسرہ نو بٹھا کے کہن لگ گئی ہاں وی میسرہ جڑیاں اودیاں خامیاں تلاش کیتیاں نا میرے سامنے خامیاں بیان کر۔ جدوں واپسی آئے نا تے میسرہ رات نو ستا ہے تے رات نو نیند ہی نہ پوے کہ صبح میں بی بی اگے اودے عیب بیان کرنے تے میں تے اودے وچ عیب ویکھیا ہی کوئی نہیں تے میں صبح بی بی اگے عیب کی بیان کراں گا؟ اگر عیب نہ بیان کیتے تے مینوں نے نوکری تو فارغ کر دینا ہے، وہ تے جے عیب بیان کیتے پھر میری نوکری پکی ہو جائے گی، تنخواہ ڈبل ہو جائے گی۔ اگر عیب نہ بیان کیتے تے میری تے نوکری اگے والی بھی جاندی رہنی ہے۔ ہن میسرہ کدے کھبے پاسا ماردا ہے کدے سجے پاسا ماردا ہے تے نبی پاک دیاں شاناں ہی بیان کردا ہے، نبی پاک دیاں شاناں ہی نظر آندیاں نے۔ میسرہ رات نو سوے تے میسرہ دی اکھاں وچ نیندر ہی نہ پوے۔ ایسے واسطے کسے آکھیا رات پوے تے او بے دردانو نیند پیاری آوے، درد مندانو یاد سجن دی ستیاں نے جگا۔ میسرہ رات نو سوے تے نیندر ہی نہ آوے، صبح اٹھ کے بی بی نے پردہ لگا کے بٹھا لیا، چل بھائی میسرہ دے عیب بیان کر۔ میسرہ انہوں ڈرے بھی کہ عیب تے میں ویکھیا نہیں، عیب بیان کیڑا کرا؟ میسرہ بول کے کہنے لگا لے بی بی سن لے، جدوں میں اس ہاشمی شہزادے دے نال ملک شام وال سامان لے کے جا رہا ہوں، رستے اندر مینوں بھوک نے بڑا ستایا، مینوں بھوک لگ گئی۔ میں ہاشمی شہزادے دی بارگاہ میں عرض کیتی، میں کہا سونیا اب تو آدھے چہرے والیا، اب لہر دیاں زلفاں والیا، علم نشرح دے سینے والیا، بازار دے نینا والیا، سونیا مینوں بھوک بڑا ستا رہی ہے۔ میرے آقا فرمایا میسرہ پریشان نہیں ہو، میں محمد تیرے نال، میں محمد تیرے نال۔ میسرہ کہنے لگا بی بی اسی تھوڑا جہا اگے گئے، میں ایک کھجوراں دا درخت ویکھیا، جڑا کھجوراں دا درخت سکا تے سڑیا نظر آیا۔ میں ہاشمی شہزادے دی بارگاہ میں عرض کیتی، میں کہ سونیا ایک کھجوراں دا درخت آیا ہے لیکن یہ سکا تے سڑیا ہوا ہے۔ ہاشمی شہزادے نے انج کر کے ہاتھ دے نال اشارہ فرمایا، وہ تے کھجوراں لگ گئیاں۔ ہاشمی شہزادے نے انج کر کے اشارہ فرمایا، کہنے لگا بی بی سن لے، اس درخت نے سانو کھجوراں
ایک پیش کیتیاں جویں ایک شریف میزبان اپنے مہمان نو کھانا پیش کرتا ہے عزیزہ نے گرامی بی بی کہنے لگی میں تینوں آنی ہو دے ایپ بیان کر تو تم ہو دیا شانہ بیان کری جانا ہے کہنے لگا بی بی معافی دے دے غلطی ہو گئی جو ہونا میں ہو دے ایپ ہی بیان کرن لگا یار تو انہوں کی مسئلہ تو سی ہونے بول دے گا کیا کشوان کہنے لگا بی بی ایک بار معافی دے دے ہونا میں ہو دے ایپ ہی بیان کرن لگا عزیزہ نے گرامی بی بی کہنے لگی بول کر کی کہنا چاہنا ہے کہنے لگا بی بی انہیں کھجوراں دیتی ہیں میں کھجوراں کھا لیاں تھوڑا جا کے گیا تے میں پیاس لگ گئی میں ہاشم شہزادے دی بارگاہ اندر عرض کی سونے میں پیاس لگ گئی ہے میرے آقا فرمایا میں سرا پریشان نہ ہو میں محمد تیرے نال ہاں ساڈے نال بھی آقا ہے نا گج کے آقا سبحان اللہ جدا جدا ایمان تے عقیدہ میرے آقا میرے نال نے اور محبت نال بول کے آکھے گا میرے آقا فرمایا میں سرا پریشان نہ ہو میں محمد تیرے میں محمد تیرے میں محمد تیرے نالا ایسا بول کے کہنے لگا بی بی میں ہاشم شہزادیاں دی بارگاہ اندر عرض کیتی سونیا مینوں پیاس بڑا ستا رہی ہے اسی چلدے چلدے تھوڑا جہا اگے گئے میں ایک کنواں ویکھیا اس کنویں دے اندر پانی تے ہے لیکن پانی کافی نیواں ہے میں ہاشم شہزادے دی بارگاہ اندر عرض کیتی میں تو سونیا کنویں وچوں پانی تے مل گیا ہے لیکن پانی بڑا نیواں ہے میرے آقا فرمایا پریشان نہ ہو میں محمد تیرے نال پریشان نہ ہو میں محمد تیرے نال کہنے لگا بی بی جب تھوڑا جا کے گیا انہیں جا کے انج کر کے اشارہ فرمایا پانی ابل کے باہر آ گیا جب میں پانی نو پینا چاہیا پانی نمکین پانی کھارا نظر آیا تو ہاشم شہزادیاں دی بارگاہ اندر عرض کیتی سونیا اے پانی تے پین والا نہیں اے پانی کھارا تے نمکین ہے میرے آقا فرمایا میں سرا پریشان نہیں ہو میں محمد تیرے میں محمد تیرے نالا بی بی بول کے کہنے لگی میں سرا میں تینوں آنی ہو دے بیان گیا پر تو ادنا شانہ ہی بیان کری جانا ہے کہنے لگا بی بی معافی دے دے اور میں محمد بھی بیان کرنے لگا بی بی بول کے کہنے لگی دس کی کہنا چاہنا ہے کہنے لگا بی بی جب پانی نمکین انہیں اپنا لعاب کٹیا اپنا لعاب کٹ کے اس کنویں اندر رکھیا رب کعبہ دی قسم لعاب سٹن دی دیر اور کنویں دا پانی دکھنا نہ زیادہ سفید شاید نہ زیادہ مٹھا ہے بیبیوں نے لعاب ہی سٹیا کہ وہ دودھ نالوں زیادہ سفید شاید نالوں بہتا میٹھا ہو گیا بی بی کہنے لگی میں تینوں نہیں ہوتے ایپ بیان کر تو پھر وہ شانہ بیان کری جانا ہے کہنے لگا بی بی غلطی ہو گئی ہے معافی دے دے ہونا میں محمد دے ایپ بھی بیان کرنے لگا عزیزہ نے گرامی بی بی کہنے لگی اب اختر کو آخری بار ہے اگر تو دا ایپ بیان نہ کیتا تو تیرے نوکری تو فارغ کر دیا گی کہنے لگا بی بی جی ایپ بیان کیتا تو کہنے لگی پھر تیری نوکری پکی ہو جائے گی تیری تنخواہ ڈبل ہو جائے گی کہنے لگا لے بی بی سن میں محمد ایپ بیان کرنے لگا کہنے لگا بی بی جب اسی منڈی اندر گئے اسی منڈی وچ جان تو لیٹ ہو گئے اسی منڈی وچ جا رہے ہیں لوگ واپس آ رہے ہیں جب اسی منڈی اندر داخل ہوئے منڈی اندر کتنے ٹاواں کوئی بندہ رہ گیا جب اسی مال لے کے منڈی اندر گئے میرے نبی نو دیکھ کے سارے منڈی اندر واپس آنا شروع ہو گئے بی کہنے لگی لوگ آتے کیوں رہا کیونکہ میرا تے مال ہی بڑا قیمتی ہوتا ہے میرا تے مال ہی بڑا اچھا ہوتا ہے ایسا کہنے لگا نا بی بی تیرے مال والتے ویندے ہی کوئی نہیں سارے آمنہ دے لال والویندے تیرے مال والتے ویخدے ہی کوئی نہیں سارے آمنہ دے لال والویخدے نے
کہنے لگا بی بی اس ہاشمی شہزادے نے اگر مال دا کسے کو ایک منگے ہیں لوگوں نے 10 پیش کیتے نے اگر انہیں 10 منگے نے لوگوں نے 20 پیش کیتے نے اگر انہیں 50 منگے نے لوگوں نے 100 پیش کیتے ہیں بی بی کہنے لگی میرا مال کی قیمتی ہوتا ہے محسرہ بول کے کہنے لگا نا بی بی یہ دے تیرے مال دا کمال نہیں آمینہ دے لال دا کمال ہے بی بی بول کے کہنے لگی محسرہ میں تینوں انیوں دے ہیں بیان کریں تو دیاں شانہ بیان کری جانے بی بی بول کے کہنے لگی محسرہ ہوں دے ایب بیان کریں محسرہ بول کے کہنے لگا لے بی بی آخری گل سن لے او دے میں ایب کیویں بیان کرا توجہ کریا جو او دے میں ایب کیویں بیان کرا جنوں رب نے بنایا ہی بے عیب بی میں او دے ایب کتھوں بیان کرا جیدے بچے رب ایب رکھیا ہی کوئی نہیں بی تنخواہ دینی آتے دے نوکری تے رکھنا ہی تے رکھ جو فارغ کرنے تے فارغ کر میں انہیں ایب بیان کر ہی نہیں سکتا جیدے رب نے ایب بنائی کوئی نہیں کریم آقا علیہ السلام دے غلام اے نبی پاک علیہ السلام دے او غلام نے جنہ اپنے تن من دن ہر چیز نبی دی عظمت تو فدا کی تھی ہر چیز نبی دی عظمت تو قربان کی تھی آخر دینا واقعہ قدر شریف علاقہ ہے اس نے آکے اپنی گفتگو کو ختم کرنا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا ایک بدوی تے پیٹو غلام ہے جدا نام ہے حضرت ظاہر رضی اللہ تعالیٰ عنہ خدا کام کیے پیٹو غلام ہے پیٹ دے اندر سبزی دا کاروبار ہے اپنے کھیتاں دے اندر گل بڑی توجہ نہ سنن والی کھیتاں دے اندر سبزی بھیجدا ہے تے سارا دن کھیتاں دے اندر رہندا ہے رات جدوں تھک جاندا ہے آ کے نبی دی بارگاہ اندر بیٹھ جاندا ہے نبی دا چہرہ ویکھ کے اپنے دل دا سکون حاصل کردا ہے یارو کیسے غلام سن جڑے تھک ٹوٹ کے نبی پاک دی بارگاہ اندر بیٹھ کے نبی دا چہرہ ویکھ کے نبی دی زیارت کر کے اپنے دلاں دا سکون حاصل کردے سن ایک ایسے غلام نے نبی دا ذکر سن کے اپنے دل دا سکون حاصل کردے نے انہیں سارا دن نبی دی بارگاہ اندر بیٹھا رہنا تے نبی پاک علیہ السلام دے چہرے دی زیارت کردے رہنا تے جنہیں پیر دی بارگاہ اندر آ کے مرید بیٹھ جائے چودھری دی بارگاہ اندر آ کے او دا کوئی نوکر چاکر بیٹھ جائے یا بادشاہ دی بارگاہ دے اندر آ کے دا غلام بیٹھ جائے تے نال دے بیٹھن والے لوگ کی آندے نے اگر او دا کپڑے دا کاروبار ہوے تے لوگ آندے نے یار سارا دن پیراں دی بارگاہ اندر بیٹھا رہنا ہے کدی پیراں نوں بھی کوئی سوٹ لے آ کے دتا ہی کدی پیراں نوں بھی کوئی تحفہ پیش کیتا ہی نال دے غلام کہن لگے ظاہر سبزی دا کاروبار کرنا ہے تے کدی نبی نے بھی کوئی سبزی لے آ کے دیتی ہے ظاہر کہنے لگا اتنا تے دسو میرے آقا نو سبزی پسند کیڑی ہے میرے آقا نو سبزی پسند کیڑی ہے کہنے لگے ساڈے آقا نو کدو شریف بڑا پسند ہے کدو شریف کیوں کہ کدو دی نسبت میرے آقا نال ہو گئی ہے اج تک کسے آلو نو آلو شریف نہیں آکھیا پنڈی نو کدے کسے پنڈی شریف نہیں آکھیا بتاؤں نو کدے کسے بتاؤں شریف نہیں آکھیا کدو نو کدو شریف کیوں ہونے ہیں کدو میرے نبی دی پسند ہے کدو میرے نبی دی پسند آ گیا ہے حضرت ظاہر نو پتہ چلیا کہ میرے آقا نو کدو شریف بڑا پسند ہے حضرت ظاہر نبی پاک دی بارگاہ وچ اٹھے تے اپنے کھیتاں اندر چلے گئے جا کے سارے سبزیاں پکدے جاندے نے تے سارے کھیتاں وچ کدو ہی بیج دتے جاندے سارے کھیتاں وچ کدو بیج دتے کوئی کولوں لنگھیا اونے آکھیا ظاہر سارے کدو بیجی جانا انہیں وک جان گے کہن لگا وکڑیاں نہ وکن پسند نبی نو آ گئے نے ہائے وکڑیاں نہ وکن پسند مصطفیٰ نو آ گئے نے حضرت ظاہر نے کدو لگا دیتے انہاں دی پرورش کی کدو جدو جوان ہو گئے سونے ہو گئے کدو جدو پھل گئے اپنے پھل تے آ گئے حضرت ظاہر نے سونے سونے گول گول نرم نرم کدو توڑ لینے توڑ کے تے رومال وچ بن کے اپنے سینے نال لا کے مصطفیٰ دی بارگاہ وچ آ جانا ڈٹ کے آکھو سبحان اللہ عزیزاں نے گرامی حضرت ظاہر نبی پاک دی بارگاہ وچ کدو لے کے آ جانا آ کے نبی پاک دی بارگاہ وچ کہنا سونیا کدو لے لو میرے آقا نے قدموں دا تحفہ رکھ لینا ظاہر نے روزانہ کدو لے کے آ جانا میرے آقا نے روزانہ کدو رکھ لینے ایک دن میرے آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا لگتا ہے ظاہر کو کسے دس دیتا سانو کدو بڑا پسند ہے روزانہ ہی کدو لے کے آ جانا آقا حکم ہوئے میرے آقا فرمایا بلال ہن جدوں بھی ظاہر آئے گا اسامی تحفہ دینا ہے جدوں بھی ظاہر کدو لے کے آئے گا اسامی ظاہر نو تحفہ دینا
اگلا دن چڑھیا ظاہر کدو لے کے نبی دی بارگاہ اندر آ گیا آگے کہنے لگا سونے کدو لے لو میرے آقا نے کدو پکڑ لے فرمایا بلال آقا حکم فرمایا بلال کھجورا لے کے آؤ بلال کھجورا لے کے آ گئے میرے آقا نے کھجورا ظاہر میں پھڑا دیا ظاہر کھجورا کھائی جانا گٹکا جیب وچ پائی جانا کھجورا ظاہر نے کھا لیا گٹکا جیب وچ پا لیا ظاہر گٹکا جیب وچ پا کے منڈی اندر چلا گیا آ گیا لوگو نبی میرا یار میں نبی دا یار جب وقت دامن اندر اتنی گنجائش ہے میں ساری رات اسے گل سے تقریر کروں نبی میرا یار میں نبی دا یار وقت دامن اندر اتنی گنجائش نہیں اگر میں ایسے گل سے تقریر کروں ساری رات گزر جائے گی کہ نبی میرا یار میں نبی دا یار موقع گلا کرنیا ظاہر جڑیاں گلا نہ کریا کتنے تیری ذات کتنے نبی دا مقام کتنے تو ذات دا کمی کتنے نبیاں دا امام ظاہر جڑیاں گلا نہ کریا ظاہر نے اپنا ہاتھ اپنی جیب وچ پا لینا گٹکا کڈ لینی گٹکا کڈ کے کہنیا لوگو آ ویکھ لو انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نوں ہاتھ محمد لگے ہوئے انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نوں ہاتھ میرے آقا دے لگے ہوئے لوگوں نے گلا کرنیا اگر اج دے دور اندر کسی دی یاری کسی پنڈ دے چودھری نال لگ جائے کسی دی یاری کسی ایم پی نال لگ جائے کسی دی یاری کسی ایم این اے نال لگ جائے اور لوگوں نے دسدا پھرے گا لوگو فلاں پنڈ دا چودھری میرا یار فلاں ایم پی اے میرا یار فلاں ایم این اے میرا یار اودی کی شان بیان کرا جدا یار چودھری نہیں جدا یار کوئی پیر نہیں جدا یار نبیاں دا امام جدا یار نبیاں دا امام ناکات نہ ظاہر جدیاں گلاں کریا کتھے نبی دی ذات ظاہر رکھنا گلاں کرن والے او پل پل روان والے او گلاں اپنے کولوں نہیں کرنا نبی میرا یار میں نبی دا یار نبی مینوں تحفے دینا میں نبی نوں تحفے دینا اے نہیں یقین کر ویکھ لو میں انہاں کھجوراں دیاں گٹکاں لکھیاں بڑیاں کھجوراں میرے آقا نے مینوں تحفے دتیاں عزیزہ نے گرامی نبی پاک علیہ السلام دے غلاموں کسے غلام نے ویکھیا کہ منڈی اندر ظاہر نوں لوگ رواندے نے پل پل روندا ہے نکرے بہ جاندا ہے اکھاں وچوں آنسو نے کہ میری نبی نال یاری لگی ہے تو لوگ گلاں کردے نے غلام نے آ کے نبی پاک دی بارگاہ اندر عرض کیتا سونیا انہوں ظاہر نوں منع کرو منڈی اندر جا کے لوگاں نوں دسدا ہے نبی میرا یار ہے میں نبی دا یار ہاں میرے آقا فرمایا پھر کی ہے ساڈی یاری دا پرچار ہی کردا ہے نا ساڈی یاری دی تے گلاں کردا ہے نا سونیا پھر لوگوں نوں گلاں کردے نے میرے آقا فرمایا پریشان نہ ہو صبح سی منڈی جا کے خود اپنی زبان نال ظاہر دی یاری دا اعلان کران گے ہائے ہائے فرمایا صبح سی خود منڈی اندر جا کے اپنی زبان نال ظاہر دی یاری دا اعلان کرا گے حضرات جی وقار صبح دن چڑھیا جی صبح صبح منڈی والے منڈی اندر چلے جاندے نے ظاہر جا کے کدو رکھ کے نبی پاک دی بارگاہ اندر کدو دے کے بقایا کدو لے کے منڈی اندر چلا گیا ہم کدواں والا ٹوکرا سامنے رکھیا ہے تے لوگاں نال مخاطب کر کے کدو پیا بیچدا ہے ادھروں منڈی اندر میرے آقا آ گئے یار اس منڈی دی کی شان بیان کراں جتھے میرے آقا آ گئے بچ کے آقا سبحان اللہ ساڈے گھراں اندر بھی ساڈے آقا آ گیا جویں کو بندہ ادھر منہ کر کے کھڑا ہوے تے اسی جانے نا مٹھے مٹھے پیر لے کے اودی اکھاں تے جا کے ہاتھ رکھ لینے اکھاں تے ہاتھ رکھ کے آنے کہ دس میں کون ہاں جے دس دے تے اکھاں تو ہاتھ چھڈ دئی دا نا دسے تے کی آکھی دا دسے گا تے چھڈاں گا میرے آقا دھیمے دھیمے قدماں دے نال گئے ظاہر دیاں بغلاں وچوں ہاتھ کڈے ہاتھ کڈ کے ظاہر دیاں اکھاں تے رکھے فرمایا ظاہر بول میں کون ہاں ظاہر بول میں کون ہاں تسی سبحان اللہ کر جا کے آکھیا جی ظاہر میں کون ہاں
ظاہر آندا لوکو کدو لے لو ਤੁਹਾਨੂੰ ਜੀ ਬੰਦਾ ਪੁੱਛੇ ਜੀ ਇਹ ਰਾਹ ਕਿੱਧਰ ਜਾਂਦਾ ਹੈ ਤੁਸੀਂ ਆਖੋ ਘਰ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹ ਕੋਈ ਗੱਲ ਬਣਦੀ ਹੈ ਗੱਲ ਨਹੀਂ ਨਾ ਬਣਦੀ ਤੇ ਤੈਨੂੰ ਜੋ ਰਾਹ ਪੁੱਛਿਆ ਤੂੰ ਰਾਹ ਦੱਸ ਤੂੰ ਆਣਾ ਘਰ ਕੋਈ ਨਹੀਂ ਜ਼ਾਹਿਰ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਜ਼ਾਹਿਰ ਮੈਂ ਕੌਣ ਜ਼ਾਹਿਰ ਆਂਦਾ ਕਦੂ ਲੈ ਲੋ ਡਟ ਕੇ ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੁਸੀਂ ਆਂਦੇ ਹੋ ਉਹਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਾ ਹੋਣਾ ਮੈਂ ਆਖਿਆ ਨਾ ਨਾ ਜਿੱਥੋਂ ਸੋਹਣਾ ਇੱਕ ਵਾਰ ਲੰਘ ਜਾਏ ਉੱਥੋਂ 8-8 ਦਿਨ ਖੁਸ਼ਬੂਆਂ ਆਉਂਦੀਆਂ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ ਅਜ਼ੀਜ਼ਾਂ ਨੇ ਗਰਾਮੀ ਮੈਂ ਕਈ ਦਫਾ ਅੱਗੇ ਵੀ ਗੱਲ ਸੁਣਾਈ ਹੁਣ ਖੁਸ਼ਬੂ ਦੀ ਗੱਲ ਆ ਗਈ ਤੇ ਇੱਥੇ ਸੁਣਾ ਦਿਆਂ बाबा आ गया मेरे नबी की बारगाह अंदर आके कहने लगा सोने सुबह मेरी बेटी की शादी है तो कोई तोहफा इनायत फरमा दियो मेरे आका फरमाया बाबा एक खजूर की टहनी ते नाल एक शीशी लेके आ बाबा एक खजूर की टहनी नाल एक शीशी लेके आ गया मेरे आका ने खजूर की टहनी नाल इंज करके पसीना उतारे उस शीशी अंदर डाल दिता मेरे आका फरमाया ले बाबा ले जा जब सुबह तेरी बेटी दुल्हन बन जाए ना अपनी बेटी को खुशबू ना लगाई मुहम्मद का पसीना लगा दे अजीजा ने ग्रामी बाबा नबी पाक दी बारगाह विच पसीना लेके अपने घर अंदर चला गया पर चंद दिनों तो बाद दी बेटी दुल्हन बन गई उन्हें नबी दा पसीना अपनी बेटी नु लगा दिता बड़ा दमाद दूल्हा बन के आया उन्हें नबी दा पसीना अपने दमाद नु लगा दिता उस घर विचों नबी दे पसीने दी इतनी खुशबूआं आउंदियां ने लोगों नु खुशबूआं वाला घर कह के पुकारदे ने हज़रत उलमा तेरा भी फरमांदे ने ओ दूल्हा ते दुल्हनिया ए दुल्हन ते दुल्हन रही अगो जड़ी औलाद जमदी रही उस औलाद विचों मुहम्मद दियां खुशबूआं आउंदियां रहियां अगो जड़ी औलाद जमदी रही उस औलाद विचों भी नबूवत दियां खुशबूआं मेरे नबी दियां खुशबूआं आउंदियां रहियां ते तुसीं कहंदे ओनू पता ना लगा होवेगा जिथों आका एक बार लंघ जाण उथों 8-8 दिन खुशबूआं नहीं मुकदियां ते यार ओनू पता क्यों ना लगा होवेगा जिदी कंड नाल मेरे आका दा सीना पाक लगा होवेगा अजीज़ां ने गिरामी मेरे आका ने हाथ रखे हाथ तक उते रख के मेरे आका फरमाया बोल ज़ाहिर मैं कौन ज़ाहिर आका कद्दू ले लो मेरे आका दूजी दफा फरमाया ज़ाहिर मैं कौन ज़ाहिर आका लोको कद्दू ले लो अगे ज़ाहिर धीमी धीमी आवाज़ नाल आउंदा है तो मेरे आका दूजी दफा पूछिया ज़ाहिर आवाज़ां बुलंद कर लैंदा है ज़ाहिर सदां नूं बुलंद करके आंदा लोको कद्दू ले लो बड़े सोहणे कद्दू ने बड़े नरम कद्दू ने ना लवोगे पछताओगे आज लोगों कद्दू ले लो मेरे आका फरमाया ज़ाहिर मैं कौन ज़ाहिर आंदा कद्दू ले लो मेरे आका पूछते जाते ज़ाहिर मेरे आका की जगह का जवाब भी कोई नहीं देता रात तुसीं आंदे होवोगे पता कोई नहीं लगा और मैं कदी तू आका एक बार लंघ जा उत्थे खुशबूआं नहीं मुकदियां ओनू पता क्यों न लगा होवेगा जिदी कंड नाल मेरे आका दा सीना पाक लगा होवे ओनू क्यों पता लगा होवेगा रात ज़ाहिर फिर आवाज़ ऊंची क्यों कर लेंदा है ज़ाहिर ऊंची आवाज़ नाल क्यों बोलदा है मैं ज़ाहिर दा लोकां नूं दसना चाहंदा है जेड़े नबी दी यारी बारे गल्लां करदे रहे हो जेड़े पल पल रोंदे रहे हो आओ अज अपनी अखां नाल वेख लो ओहे महबूब ओहे नबी अज मंडी विच आके आपे ही जफ्फा पाई खलोता है राते जी वकार मेरे आका फरमाया ज़ाहिर मैं कौन ज़ाहिर उच्ची आवाज़ ला के आंदा लोको कद्दू ले लो ते लोकां नूं दसना चाहंदा है कि जेड़े गल्लां करदे रहे हो आओ अज अपनी अखां नाल वेखो ओही नबी है ओही महबूब है किसी ते यारी नहीं सी मनदे वेखो अज आपे जफ्फा पा के खलोता है मेरे आका ने इंज करके ज़ाहिर दा हत्थ फड़िया ते हवा विच लड़ा दित्ता फरमाया कौन है मेरे गुलाम दा मुल लाने वाला गुलाम ने हत्थ बन्ने कहने लगे सोनिया मैं कुछ दा किन्ने मुल लाना मेरे आका फरमाया चुप कर जा ओदा मुल दे कौन सकदा जिदा मुल मैं मुहम्मद दा छड़िया है फरमाया दा मुल दे कौन सकदा हज़रत ज़ाहिर कहने लगे सोनिया मैं कमी मैं ज़ात दा कमी मैं तुहाडा गुलाम हां ज़ाहिर बोल के आंदा मैं कौन जी मेरा दिल बर सोना तुसीं घर जाके आखना सुभान अल्लाह
ظاہر بول کے آدھا میں کو جی میرا دل بر سونا کہ میں کیویں اس نو پاواں میرے وڑدا نائی کہ میں کیویں یار مناواں سونے میں کچھ تک نے من لانا جی حضرات جی وقار نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلام نے اگر ساری رات ہی بیٹھ کے نبی پاک دے اوصاف بیان کرتے رہیے رب کعبہ دی قسم اتنا مزہ ہوندا اتنی نبی پاک دی شاناں کا دل کردا ہی نہیں کہ نبی پاک دی شان مکے اسی وقت نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شاناں بیان کرتے رہیے اور انہاں علماء دے سامنے جتنا اپنے تن من دن ہر چیز نبی دی عظمت تو قربان کیتی ہے جدوں میرے نبی پاک دا ظاہری مثال ہویا نا علماء دی چیخاں نکل گیا تو غلام رو رو کے میرے ٹر گئے دلدار دلاں دے وطنوں چک ہمارا شیر دا لطف نے آ جاتے مزہ نے آ جاتے تو غلام میرے نبی دی بارگاہ کر بیٹھے ہوئے نے میرے آقا دا مثال ہویا غلاماں دی آنکھاں وچ اتھرے آ گئے سونیا اسی تیرا چہرہ ویکھ کے جیندے رہے سونیا اسی تیرا چہرہ ویکھ کے اپنی بھوک مٹاندے رہے سونیا تسی چلے گئے آقا چلے تے تسی گئے لیکن غلاماں دی جان بھی نال لے گئے غلام بول کے اندر ٹر گئے دلدار دلاں دے وطنوں چک تمہارا اجڑی بستی نظر آوے کنڈ کیتی جب یارا اللہ تبارک و تعالی جو کچھ سنا اللہ تعالی ہمیں بھی توفیق عطا فرمائے واخر دعوانا مصطفیٰ